فرمایا لا سلوکم علیہ اجرن الا المودت فی القربا ایتھے میں محبت دا موتی دے کے چلا جاواں گا مائی مدینے والے فرمایا لوگو یاد رکھیا جے اور کوئی سوال نہیں کردا ایک ہی گل ہے سونے کی فرمایا میری قریبیاں نال پیار کریا جے یا اللہ قریبی یا رسول قریبی کون نے فرمایا حسن میرے قریبی حسین قریبی علی قریبی میری بیٹی فاطمہ میرے قریبی اور میں علماء دی موجودگی وچ سیدزادیاں دے قدماں تے ہاتھ رکھدے آیا میں دسنا چاہنا سی اوہاں جڑے اللہ دی توحید نو منن والے ہیں جڑا عقیدہ میرے عقیدے نال ملے بلند آواز نال اللہ دی توحید نو منن والے اسی مصطفی کریم دی ختم نبوت نو منن والے اسی صدیق پاک دی صداقت نو منن والے اسی امیر عمر دی عدالت نو منن والے عثمان غنی دی شرافت نو منن والے مولا علی دی شجاعت نو منن والے اسی یوں آ جڑے حسن حسین دی شہادت اور حسن حسین کون مدینے دے تاجدار نے فرمایا لوگو آل حسین منی وانا من الحسین فرمایا لوگو اسے بھولنے چ نہ ریا جے حسین میرے وچوں میں حسین وچوں اور میں قبلہ تے کہنا چاہنا حسین کسے ایک جماعت دا نہیں کسے فرد واحد دا نہیں حسین ہر اس بندے دا جڑا کائنات دے بادشاہ نال ایتھو پیار کر اور پیارے صدیق اکبر نے فرمایا میں تاریخی فکر پڑھن لگیا فرمایا لوگو یاد رکھیا جے میرا پیار حسین صدیق اکبر بولے میرا پیار حسین امیر عمر بولے فرمایا لوگو میرا دلدار حسین عثمان بولے لوگو میرے پہرے دار حسین علی بولے لوگو میرے لخت جگر حسین میں پھر پڑھ رہا صدیق اکبر بولے لوگو میرا پیار حسین امیر عمر بولے لوگو میرا دلدار حسین عثمان بولے لوگو میرے پہرے دار حسین علی بولے لوگو میرا لخت جگر حسین سیدہ زہرا نے فرمایا لوگو میرے نور العین حسین جدو سارے خاموش ہوئے نبی نے منبر تے چڑھ کے آکھیا لوگو آل حسین انی وانا من فرمایا حسین میرے وچوں میں آخر تک بولے حسین میرے وچوں میں ایتھے میں علماء دی موجودگی وچ کہنا چاہنا اے زمانہ دسے گا کہ نواسا نانے وچ ہوندا ہے پر اے کوئی نہیں دسے گا کہ نانا نواسے وچ کیویں ہوندا اگر ہے محبت تے دسا علماء دے قدماں تے ہاتھ رکھو کائنات دے بادشاہ نے فرمایا لوگو ال حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں نواسا نانے وچوں ہوندا ہے نانا نواسے وچوں نہیں وجہ کیجے کائنات دے بادشاہ فرما رہے نے حضور علم غیب سرکار اعلان کر رہے نے لوگو حسین پیدا ہوئے حسین مصطفیٰ وچوں حسین دا بچپن حسین مصطفیٰ وچوں حسین دا لڑکپن حسین مصطفیٰ وچوں پھر توجہ حسین پیدا ہوئے حسین مصطفیٰ وچوں حسین دا لڑکپن حسین مصطفیٰ وچوں حسین دی جوانی حسین مصطفیٰ وچوں مدینے چلنا حسین مصطفیٰ وچوں نانے دی زبان چوسنا حسین مصطفیٰ وچوں نانے دی انگلی پکڑ کے چلنا حسین مصطفیٰ وچوں نانے دی پشت سوار ہونا حسین مصطفیٰ وچوں نانے نے حسین دی خاطر ممبر چھڑیا حسین مصطفیٰ وچوں نانے دے کندھیاں تے سوار حسین مصطفیٰ وچوں مدینے اندر رہ حسین مصطفیٰ وچوں صحابہ وچ بیٹھے حسین مصطفیٰ وچوں صدیق نے پیار کیتا حسین مصطفیٰ وچوں عمر نے وفا کیتی حسین مصطفیٰ وچوں عثمان نے حیا کیتی حسین مصطفیٰ وچوں علی پیار کیتا حسین مصطفیٰ وچوں مدینہ چھڑ کے مکے پہنچے حسین مصطفیٰ وچوں مکے تو کربلا حسین مصطفیٰ وچوں کربلا پہنچے حسین مصطفیٰ وچوں جناب ہور قربان کیتا حسین مصطفیٰ وچوں اصغر قربان کیتا حسین مصطفیٰ وچوں اکبر
عمر قربان کیتا حسین مصطفیٰ وچوں عباس نے بازو کٹائے حسین مصطفیٰ وچوں عباس نے شہادت نوش کیتی حسین مصطفیٰ وچوں خود گھوڑے تے سوار ہوئے حسین مصطفیٰ وچوں ہاتھ وچ تلوار حیدری پکڑی حسین مصطفیٰ وچوں سر تے دستار حیدری حسین مصطفیٰ وچوں رگا وچ چرت حیدری حسین مصطفیٰ وچوں گھوڑے تے سوار ہوئے حسین مصطفیٰ وچوں سر سجدے وچ رکھیا حسین مصطفیٰ وچوں سر کٹا دیتا حسین مصطفیٰ وچوں جامع شہادت نوش کیتا حسین مصطفیٰ وچوں نیڑے تے سر پہنچا دیتا حسین مصطفیٰ وچوں نیڑے تے چڑھ کے قرآن پڑھیا حسین مصطفیٰ وچوں قرآن پڑھ کے اے اعلان کیتا لوگو دین نو اج میں زندہ کر دیتا ہے وجہ کی ہے بچپن تو لے کے نیزے تک حسین مصطفیٰ وچوں دین نو زندہ کر کے نیزے دی نوک تو لے کے قیامت تک مصطفیٰ حسین زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد